دے اندر لیٹے نے فرمایا میں بیت المقدس دے اندر 2 رکعتاں پڑھیاں نے حضرات توجہ بیت المقدس دے اندر آقا فرماندے نے میں گیا واں جدوں بیت المقدس دے اندر گیا واں میرے پاک پیغمبر فرماندے نے اگلی گل سنیا دے آقا فرماندے نے میں سواری تے سوار ہویا واں الال مسجد الاقصی الذی بارکنا حولہ فرمایا میں مسجد دے اندر پہنچے آؤ اوتھے 1,24,000 نبی کھڑے نے آقا علیہ السلام دے سامنے کھڑے نے فرمایا میں مسجد دے باہر اپنی سواری نو بن دیتا وے میں اندر گیا وا میں آکھیا جبریل اے لوگ کون نے سونے چہریاں والے آکھیا سونیا اے اللہ دے سارے نبی ایتھے جمع ہو گئے نے آقا علیہ السلام فرماندے نے جدوں میں مسجد بیت المقدس دے اندر گیا واں تے میں جلدی نال جا کے کھڑا ہویا تے میرے آقا علیہ السلام فرماندے نے حضرت آدم علیہ السلام سوچ دے ہونگے میں ساری کائنات دا باپا تے آج امامت میں کرواواں گا حضرت یونس علیہ السلام دیاں سوچا ابراہیم فرماندے نے میں بیت اللہ بنایا میں کھڑا ہوواں گا اسماعیل کہندے ہوونگے میں ذبح واسطے تیار ہویا میری جد دے وچوں اللہ نے نبیاں نو پیدا فرمایا اے سارے ہم دے خیالات نے تے حضرت جبریل فرماندے نے جا اک ساچ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظارات سارے جا نبیان جبریل اعلان کیتا اے صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اے امام الانبیاء آقا فرماندے نے میں نماز پڑھائیے تے میں باہر آیا 2 پیالے مینوں دتے گئے نے ایک دے اندر شراب ایک دے اندر دودھ تے میرے آقا علیہ السلام نے دودھ نو پسند کر لیا وے اے نوجوانوں اے دودھ نو میرے نبی نے پسند فرمایا اے کوئی دودھ لے کے تحفہ دے وے انہوں انکار نہیں کرنا او دا تحفہ قبول کرنا وے اے دودھ نو میرے نبی نے پسند کیتا وے حضرت جبریل فرماندے نے یا رسول اللہ سونیا اگر تسی شراب والا پیالہ پکڑ لیندے تہاڈی ساری امت نے گمراہ ہو جانا سی آقا فرماندے نے میں دودھ پیتا وے تے مینوں آسمان دے پہلے دروازے تے لے جایا گیا وے اے سوتے رہن صدیق فاروق ہونی تو عرشام تے آ جا چپ کر کے میرے آقا علیہ السلام فرماندے نے اے پہلا آسمان دا دروازہ کھڑکایا گیا حضرت آدم علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے نا اے دوسرے میں آسمان تے گیا وا حضرت یحییٰ تے حضرت عیسیٰ پیغمبر نال ملاقات ہوئی نے اے تیسرے آسمان تے میں گیا وا حضرت یوسف علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے اے ادھی دنیا دا حسن اللہ نے یوسف علیہ السلام نو عطا فرمایا زینو فرمایا بڑے حسین و جمیل حضرت یوسف چوتھے آسمان تے گیا نبی ادریس نال ملاقات ہوئی ہے پنجویں آسمان میں گیا حضرت ہارون علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے چھویں آسمان تے موسیٰ کلیم اللہ نو میں ملیا ستواں آسمان تے بیت اللہ دے اوپر ایک بیت المعمور او دے نال ٹیک لائیے تے حضرت ابراہیم خلیل اللہ بیٹھے ہوئے نے اونا نال میری ملاقات ہوئی ہے نا میرے ابیراؤ اے بیت المعمور جیڑا وے 70,000 فرشتہ ہر روز او دا طواف کردہ ہے 70,000 فرشتہ او دا طواف کردہ وے اے جیڑا ایک دفعہ کر جامدہ قیامت
تک او دی باڑی نہیں آقا علیہ السلام فرمان دینے میں پھر آسماناں سدرۃ المنتہا تے گیا ماں او لوگ دوباریاں بزہاب دے چہرے والے نبی دیاں آئیاں جدو باریاں کملی والے آقا دیاں آئیاں نے اللہ نے ستا آسماناں نو نبی واسطے سجا دیتا وے میں صدقے قربان جاواں آقا علیہ السلام فرمان دینے فرمایا میں سدرۃ المنتہا تے گیا ماں اوتھے نیرہ دو چل رہیاں سن نیرم نہ ویکھیاں نے تے جبرائیل علیہ السلام نو آقا فرمان دینے میں اصلی حالت دے اندر ویکھیا 600 پارے حضرت جبریل امین انام دا 600 پارے فرمایا ایک دفعہ میں بچپن دے اندر غار ہرا دے اندر ویکھیا تے دوسری مرتبہ میں آسمانم تے ویکھیا آقا علیہ السلام فرمان دینے فرمایا منو کلمہ چلن دیاں آوازاں آ رہیاں نے اور جتھے لوگاں دیاں تقدیراں لکھیاں جام دیاں نے اور لوح محفوظ دیاں نو آوازاں آ رہیاں نے میرے عبیرہ میرے آقا علیہ السلام فرمان دینے پھر حضرت جبریل کہیں دینے سونیا اس تو اگے منو جام دیاں اجازتہ نہیں دے آقا فرمان دینے اللہ دے میرے درمیان 70,000 پرداوے آقا علیہ السلام فرمان دے امی عائشہ فرمان دیاں نے جڑے لوگ آج بھی کہیں دینے نبی علیہ السلام نو اللہ پاک نے قریب علیہ السلام تو وسلام نو معراج دی رات اللہ نے 70,000 پردیاں دے اندر گفتگو کیتی ہے میرے پاک پیغمبر فرمان دینے امی ایسا فرمان دیاں نے جیڑا کوے امی نام دے لال نے اللہ نو ویکھے ہے او بڑا بڑا چوٹھا انسان ہے میرے آقا فرمان دینے 50 نمازاں اللہ نے منو تحفے دے اندر عطا فرمائیاں نے 50 نمازاں دا تحفہ ملے آوے میرے نبی علیہ السلام واپس آئے 50 نمازاں دا تحفہ حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئی کہا اللہ دے نبی تسی توڑا موسیٰ نام ہے فرمایا ہاں فرمایا اللہ نے کی دیتا ہے 50 نمازاں آندھے نے میری امت پڑھ دی کوئی نہیں سی کچھ لوگ پڑھ دے سن 50 نمازاں کسے بھی نہیں پڑھنیاں حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا اللہ دے نبی ایک دفعہ جاؤ نبی علیہ السلام گئے اللہ فرمان دے نے 45 40 جدو نمازاں کم ہوئیاں 5 رہ گئیاں نبی پاک نے چکر لایا کئی بندے آج بھی ایک چکر لگ جاندہ تے رولا ہی مک جاندہ نمازاں والا حضرات اللہ دی قسمیں اے جڑی سردی دے دن نے نا ادھے اندر تو انہوں اے پتہ لگ جائے نا کہ ٹھنڈے پانی نال وضو کر کے نماز پڑھم دا کنا ثواب ہے اللہ دی قسم میں کوئی بندہ نماز چھڑے ہی نہ ٹھنڈے پانی نہ وضو اوہی کر دے جدے سینے دے اندر ایمان ہے جڑا ایماندار بندہ ہوئے گا اور ٹھنڈے پانی دی پرواہ نہیں کرے گا نبی علیہ السلام فرمان دینے میں حضرت موسیٰ نو کیا ہون میں نہیں جانا اللہ دے نبی علیہ السلام نے منع کیتا اللہ فرمان دینے لا تبدیل لکلمات اللہ اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم اسی اپنے فیصلے بدلے ہم نہیں کر دے تو اڈی امت نمازاں 5 پڑھے گی اسی ثواب 50 دا عطا فرما دیواں گے اے اللہ دی نبی پاک دی امت نال محبت ہے فرمایا منو 50 نمازاں دا تحفہ ملیا اور اللہ پاک نے منو سورت بقرہ دیاں آخری 2 آیات تحفے دے اندر دیتیاں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ
ورسله لا نفرق بين احد من رسله وقالوا سمعنا واطعنا غفرانك ربنا واليك المصير لا يكلف الله نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا. فرمایا اللہ پاک نے اے دو آیات مینوں تحفے دے اندر دتیاں. آیت الکرسی دتی. نبی علیہ السلام فرماندے نے میں ایک محل دے قریب گیا سنیا جے اس محل دے اندروں اتنی خوشبو آ رہی ہے. حضرت جبریل لال نے جنت دے قریب میرے آقا کھڑے نے بڑی محبت نال قرآن سننا اللہ دا عزیزان من. میرے مسلمان ویرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمان دینے میں جنت دے قریب کھڑا ہاں. ایک محل ایسا وے جس محل دے اندروں اللہ دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے. اس محل دے اندروں خوشبوواں آ رہیاں نے. آقا فرمان دینے جبریل ایک دا محل جدے اندروں بڑیاں پیاریاں خوشبوواں آ رہیاں نے. آکھیا سونیا اے مائی معاشتا دا محل. اے مائی معاشتا کونے اے فرعون دی بیٹی دی کنگی کر رہیاں نے اور کنگی زمین تے گریے. فرمان دیاں نے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نام لیا تے اٹھایا وے. اور بادشاہ فرعون دی بیٹی کہیں دیئے تو میرے باپ نو رب نہیں مان دی. آکھیا